السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ کی حال نیں سجنو؟ راضی؟ ہیلو، ایہدا نام ای اوہو ای اے ہورے۔ اوہدا ناں شاہزیب اے، میرا ناں شاہیب اے۔ واہ، کھادی پیتی اے؟ اچھا، پرونٹھی اوہ جیہڑی اے ڈالڈے گھیو والی سی کہ دیسی گھیو والی؟ دیسی گھیو۔ دیسی۔ بات کرو پشتو میں ماموں سے۔ ہیلو، السلام علیکم، څنګه یې، جوړ یې؟ تیرا ناں کی اے؟ میرا نام اوہ جیہڑا پرلا، اوہ پرلا جیہڑا۔ عاطف۔ عاطف۔ الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ لو بئی دوستو، سنگیو، بیلیو، ولاگ پاپا دا، گل میری، ٹھیک اے؟ یوٹیوب تے مینشن کراں گے۔ چلو، سارے پہلے سلام لو۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ کی حال نیں سجنو؟ راضی او، خوش او؟ اج میں آیا اپنے پنڈ تے میں اپنے پنڈ دے ننے منے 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 منے، سمجھ لگ گیا، بچیاں نال گل بات کرنے آں تے اوہناں نوں پچھنے آں کہ کی کی معاملات کردے نیں تے کس طرح کس طرح دے معاملات نیں، کیہنوں اماں روٹی چوپڑی دیندی اے تے کیہنوں اماں سویرے پہلاں گالاں کڈھدی اے۔ گل ساریاں نے سچی کرنی اے۔ سارے سچی بات تے کرو گے نا بھائی میرے نال؟ سچی، جھوٹ نہیں بولنا ماسا۔ جیہو جیہی روٹی ملے گی، اوہو جیہی گل کرنی اے۔ ایہہ میرے پنڈ دے نیں، کوئی میرے چاچے دا منڈا تے کوئی میرے تائے دا منڈا تے ایہہ ساڈے بزرگ نیں۔ ایہناں نال پہلاں تہاڈی تعارف کرانے آں۔ السلام علیکم۔ کی حال نیں؟ طبیعت صحت دی سناؤ۔ اللہ پاک برکت دے۔ اپنیاں دعاواں چ سانوں یاد رکھیو۔ ٹھیک اے جی۔ ایہہ اپنا کم کرن ڈئے نیں۔ ایہہ ڈنگراں دا مال، ایہہ جیہڑا نا کھان والا سودا نہیں، ایہہ تھڑے نوں صاف ستھرا رکھن واسطے آہ نلکا، آہ جیہنوں کہندے او ہینڈ پمپ، ہینڈ پمپ اے نا، ایہہ نلکا۔ تے نلکا پانی دیندا بھلا ویکھیے۔ واہ بئی واہ، کمال ای کر دتے نلکے نے۔ جنہے جیہڑے ہینڈ پمپ گھیریا اپنی زندگی چ، شہر والے لوک، آہ انڈین، آہ اوراں پراں ہور لوک، جنہے جنہے اپنی زندگی چ ہینڈ پمپ گھیریا، اوہ وی جناب دسنا مینوں۔ تے ایہناں ہن بندیاں چوں سب توں پہلاں میرے نال کیہڑا کو بندہ گل بات کرے گا؟ توں کرے گا؟ آ اُرے۔ ہاں، یہ ایسے بات۔ ہاں بھائی سجنا، پہلا نمبر تے توں مینوں ایہہ دس، تیرا ناں کی اے؟ شہزیب۔ اچی یار، مینوں سنیا نہیں جاندا۔ شہزیب۔ او شہزیب، تیرے ابو دا ناں کی اے؟ فریاد۔ ماشاءاللہ، فریاد دا صاحبزادہ۔ تے قوم؟ قوم کی اے؟ جٹ۔ جٹ۔ تے جٹ باجرے ہوندے نیں، باجوے ہوندے نیں، کہلوں ہوندے نیں، ملہی ہوندے نیں، تسیں کیہڑے او؟ جٹ کہلوں۔ او شہزادہ، جٹ کہلوں جے جٹاں دا ای آنا اے۔ اچھا، مینوں صحیح صحیح دسنا اے، سویرے اج کی کھادا؟ جھوٹ نہیں بولنا، اللہ نوں جان دینی اے۔ ہاں۔ چوپڑی روٹی۔ چوپڑی روٹی تے گائیں دے دُدھ دی سی کہ مجھ دے دُدھ دی؟ مجھ دے دُدھ۔ مجھ دے مکھن دی چوپڑی ہوئی روٹی تے نال سالن کاہدا؟ ہویا تے ٹھیک اے، نہ ہویا تے کوئی نہیں، کیہڑا کسے نے کھوہ لینا۔ بھنڈیاں، آلو، گوبھی، دال۔ چاولاں دی کھیر۔ لو جی، چاولاں دی کھیر۔ چاولاں دی کھیر دا مطلب کی کہ اوہ دُدھ والی کھیر سی کہ دوجی کھیر سالن والی؟ سالن والی۔ کسے نے کھادی اے تے شیئر کرنی اے، میں کھادی اے۔ چاول لے کے نا چاول، اوہ تھوڑا پانی پانا تے چاول بننے نیں تھوڑے پتلے پتلے، اوہدے چ پانی اے لون تے مرچاں تے گھیو تے بڑا سوادی چاولاں دی کھیر والا نمکین معاملہ۔ انج ای اے نا؟ شاباش، کیا بات۔ توں؟ ہیلو، ایہدا نام ای اوہو ای اے ہورے۔ اوہدا ناں شاہزیب اے، میرا ناں شاہیب اے۔ واہ بھئی واہ، توں اج کی کھادا؟ میں تے اج گوشت کھادا۔ ایویں نہ کریں ماڑا جیہا۔ آہو، گوشت۔ سچی دسنا ای، ککڑی دا کھادا کہ اوہ چڑیل دا؟ ککڑی دا۔ ککڑی اڈن والی دا کہ بہن والی دا؟ اڈن والی دا۔ دیسی مرغی دا کھادا، جھوٹ بولدا ہونا، مینوں پکی گل اے۔ دیسی مرغی تے لبھدی نہیں فلسطین چوں وی۔ صحیح دسیں، اڈن والی نہیں ہونی، اوہ چٹی ہونی اے۔ چٹی دا ای اے۔ اوہ تے انج کر کے بہہ جاندی اے۔ کوئی گل نہیں۔ تے اچھا، نال لسی وی پیتی کہ نہیں؟ نہیں۔ لسی نہیں پیتی۔ لو جی، ایہدے نال وی گل کر لئی۔ توں اُرے آ یار، اُرے آ، اُرے آ۔ السلام علیکم۔ گونگا جی او؟ گونگا جی او؟ تے فیر کہہ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ اچھا جی، ایہہ ماشاءاللہ ساڈا شہزادہ۔ تے ایہہ جناب پنڈ the culture اے، پنڈ دیاں گلاں تے پنجابی دیاں گلاں۔ اج توں کی کھادا؟ پرونٹھی تے بعد چ۔ پرونٹھی تے نال؟ پرونٹھی تے چاہ بھائی۔ پرونٹھی چاہ کھادی اے کدی؟ کھادی پیتی اے؟ اچھا، پرونٹھی اوہ جیہڑی اے ڈالڈے گھیو والی سی کہ دیسی گھیو والی؟ دیسی گھیو۔ دیسی گھیو والی پرونٹھی تے وچ چاہ چ ڈوب ڈوب کے۔ اک کھادی کہ دو؟ لے، تے تیرا ناں کی اے یار؟ حماد۔ حماد جے دا ناں۔ تے اونج سچی تہانوں دساں، میرے اک کزن دا بیٹا اے۔ اوہ کزن سمجھدے او؟ پھپھیرا تے چچیرا، اوہنوں کزن آہندے نیں۔ تے ایہہ میرے پھپھو دے پتر دا پتر اے، سمجھ لگ گئی؟ ایہہ میرا بھتریجا اے۔ چلو جی، پھر موج لگ گئی۔ ہاں بھائی، ادھر آئیں آپ۔ او یار، ادھر آؤ نا، یہ ہمارے پاس آیا کھوچستانہ۔ کوچستانی، کیا حال ہے آپ کا؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں۔ آپ پشتو میں کوئی پیغام دو، کوئی نعت پڑھ سکتے ہو پشتو میں؟ نہیں۔ اچھا، کوئی بات کہہ سکتے ہو اپنے ماموں کو، اپنے چاچو کو، پشتو دیکھنے والے کو؟ کچھ کہہ سکتے ہو نا پشتو میں؟ کچھ پشتو میں بولو، کچھ بھی کہہ دو، ادھر کہہ دو کچھ۔ السلام علیکم، کیا حال ہے؟ کدھر؟ مجھے چھاؤ یار۔ یار، نہیں آتی۔ نہیں، یہ پتہ نہیں پاگل ہو گیا، یہ اس کو نہیں سمجھ آ رہا، مجھے بھی نہیں سمجھ آ رہا۔ یہ چو چا چی چی کر دیا اس نے اور السلام علیکم کا پتہ لگا۔ اب کس سے بات کرنی ہے؟ اب محسن سے بات کرنی ہے۔ یہ ہے بندہ شیطان اور خراب۔ وعلیکم السلام، کیا حال ہے آپ کے بھائی؟ ٹھیک۔ کیا نام ہے آپ کا؟ محسن۔ اچھا محسن صاحب، آپ، مجھے پتہ چلا کہ پہلے رہتے تھے وہ ادھر، کیا اس کو کہتے ہیں یار، پشاور، پشاور رہتے تھے۔ پشاور میں کون سی جگہ پہ رہتے تھے؟ کیا؟ پشاور کون سی جگہ پہ رہتے تھے؟ اس جگہ کوئی نام ہوگا نا؟ گاؤں کا نام۔ گاؤں کا نام۔ تراؤ۔ تراؤ؟ ادھر بتائیں، کون سا گاؤں تھا، ادھر بتائیں۔ تراؤ۔ تراؤ۔ اچھا، ادھر آپ کے ماموں رہتے ہیں؟ بہت اچھی بات ہے۔ تو آپ نے پشتو میں کوئی پیغام دینا ہو اپنے ماموں کو تو دے دیجیے۔ بولیے اپنے ماموں کو کوئی پیغام، پشتو میں بولیے، پشتو۔ ادھر بات کرو پشتو میں ماموں سے۔ ہیلو، السلام علیکم، څنګه یې، جوړ یې؟ کیا پتا؟ پوچھیں، پوچھیں ان سے کیا پکایا، کیا کھایا، میں نے کیا پکایا، آپ بتائیں ان کو، پشتو میں بتائیں۔ ہاں، ماموں کو بتا دو۔ پشاور۔ پشاور بتاؤ، سامنے بتاؤ، ماموں دیکھ رہے ہیں آپ کے۔ ماموں، څنګه یې، جوړ یې؟ یاد نہیں آ رہا۔ نہیں، کچھ نہیں، اس کو پتہ نہیں لگتا، یہ بدل ہو گیا، یہ خراب ہو گیا۔ اب کریں گے بات ہم، السلام علیکم۔ یہ ہے جوان، اس کا نام ہے عبدالرحمن۔ ذرا دیکھیں نا، مجھ سے بڑا ہو گیا یہ۔ میرے چاچو کا بیٹا۔ ہاں جی، اج تساں کی کھادا جی صبح؟ انڈا تے پراٹھا۔ ایہہ آنڈا دو تن قسم دا کھاندے نیں پینڈو۔ پہلاں تے ایہہ کہ اوہ ہن شہریاں والا وی کھان ڈے پئے نیں کہ آنڈا ادھر رکھ کے اتے لون تھوڑیا تے آنڈا بن گیا۔ تے فیر کئی جیہڑے نیں پیاز پا کے وچ، پیاز والا آملیٹ انڈا کھادا، انڈا تے پراٹھا کھادا۔ تے اس توں بعد چاہ وی کوئی کہ کوئی نہیں؟ چاہ نہیں۔ چاہ نہیں میں پیندا۔ انڈا پراٹھا، چاہ نہیں پیندا۔ تے کنویں دا طالب علم ہے؟ نویں۔ نویں دا۔ لو جی، اج دیاں گلاں اینیاں کافی نیں۔ چاول، آپ نے کیا کھایا؟ میں چاول کھایا صبح۔ صبح چاول، چاول کے اوپر کیا ڈالا؟ چاول کے اوپر کیا ڈالا؟ اوپر کچھ نہیں ڈالا، سادہ چاول؟ بریانی۔ بوٹی والا چاول۔ ہاں، سیدھا کہنا نا، بوٹی والا چاول کھایا۔ اچھا جی، لو جی، ایہنے وی دس دتا۔ اج دیاں گلاں باتاں اینیاں ای کافی نیں۔ اسیں آئے آں اک ڈیرے تے، اک سوہنے جیہے صاف ستھری جگہ تے۔ تسیں ویکھن ڈئے، کوئی پچھے بس دا شور نہیں، کوئی پچھے گڈی ٹرین دا شور نہیں، کوئی رولا رپا نہیں، کوئی گل نہیں تے بالکل خاموشی ہے نا، خاموشی، امن چین سکون، روح نوں سکون۔ ایہہ ہے ساڈا ولیج کلچر، پنجاب کلچر۔ ہن تہانوں ولیج کلچر دے معاملات ہے، ویکھو نا، اس طرح دے معاملات، پرسکون زندگی، کوئی کسے دا کوئی لالچ نہیں، کوئی کسے نال، تے آزاد ماحول۔ تے ایہہ فصلاں میرے پنجاب دیاں، ٹھیک ہے جی۔ تاں ہن تھوڑا جیہا تہانوں اسیں وکھا دینے کہ اسیں کھڑے کیہڑی جگہ تے آں۔ لو جی، تھوڑا پچھے ہو کے وکھاؤ، درختاں دا سایہ، بمبی لگی ہوئی، نلکا لگا ہویا تے سکون ماحول۔ ایتھے جناب تہانوں ولاگ دین آئے آں تے ایدھر نوں ذرا کہیں ویکھیے نا تے اوہ امباں دا باغ۔ تھوڑا جیہا اسیں پراں نوں ویکھیے تے چمکدیاں ہوئیاں فصلاں۔ ایہہ آ میرا چڑھدا پنجاب تے میرا چڑھدا پاکستان۔ ایہہ واہ بھئی واہ، ایہہ ویکھو نا، امن چین والے لوک اس طرح دے ہوندے نیں جناب، اپنے اپنے کلچر نوں پروموٹ کردے نیں۔ او توں یار دس، تیرا ناں کی اے؟ میرا نام اوہ جیہڑا پرلا، اوہ پرلا جیہڑا۔ عاطف۔ عاطف، تے مینوں اک گل دس، ایہہ جیہدے اتے چڑھیا، ایہہ کاہدا بوٹا اے؟ ایہہ اوہدا جامنو دا۔ جامنو کدی لاہ کے کھادے نیں؟ بڑے۔ سچی دسیں، کدی چوری وی کھادے نیں؟ چوری وی کھادے نیں؟ نہیں۔ ساری؟ تے کدی جامنو والا بابا مگر چڑھیا تے اگے لا کے نسیا ہوئے؟ ہوندا اے انج؟ ہو جاندا۔ لو جی، اک اوہ آ، اوہ جوان چڑھیا۔ ہاں جی، کی نام اے؟ احسن۔ ماشاءاللہ۔ احسن صاحب، تسیں کتھے چڑھے؟ شرینہہ دے بوٹے تے، ایہہ تاں امرود لبھن ڈئے او۔ ہاں جی۔ نہیں، ایہہ نہیں لبھنے امرود۔ ہے نہیں، آہ تے پھلیاں جیہیاں لگیاں نیں۔ تے احسن صاحب، اج تساں کی کھادا؟ اسیں؟ ہاں۔ کوئی نہیں، اجے تے کوئی نہیں، مچھیاں کڈھن ڈئے آں، اوہ پکا کھانیاں۔ لو جی، ایہناں رکھ لیا روزہ۔ یعنی کہ ٹائم پتہ کی ہو گیا؟ ٹائم اتوں آئے 10:30، 10:45۔ خوش بھائی، 11 ای وج گئے ہون، مینوں ویکھ لین دو، اک منٹ، اک منٹ، اک منٹ، مینوں ویکھ لین دو۔ تیرا اللہ بھلا کرے، 10:30، 32 منٹ ہو گئے، 10 وج گئے۔ کچھ نہیں کھادا، مچھیاں پھڑن آئے آں، مچھیاں پھڑ کے اوہی کھانیاں نیں۔ لو فیر دعاواں چ یاد رکھنا اے، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا اے، ساڈے حق اندر دعا کرنی اے، اگلی ویڈیو دا انتظار کرنا اے تے اسیں پینڈو لوک تہاڈے سامنے ای آں۔ ٹھیک اے جی، اللہ تہانوں شاد رکھے تے آباد رکھے۔ السلام علیکم، اللہ نگہبان۔ وعلیکم السلام۔